صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين اونچی صلوات ثابتہ سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد المصطفیٰ و اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات دعا ہے مالک تو مقام بانیان دی محنت کوشش پھوڑی وچھائی خرچ اخراجات نظر نیاز میرا مالک اللہ اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے تو سا عزت دار مومنین و مومنات دا سادات و غیر سادات دا اس مقدس مقام دربار عالی اجٹورایا مالک قدم با قدم عبادت شمار فرماوے مالک کیسی اولاد دے ہوئے جڑی ماتم دار ہوئے فرما بردار ہوئے عزت دار ہوئے خزانہ غیب وچ مالک ہر مومن دی مدد فرماوے علیون ولی اللہ پڑھن والے نو کسے دا محتاج نہ کرے بہت بڑی دعا ہے مالک اس مومن نو اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ بہن تے بھرا دا زوار نہ بن جائے صلوات پڑھو بلند آواز نال میرا دل کردہ ہے ایک شعر قصیدہ دا اس تو بعد ذکر مصحب اگر سارے دا پروگرام ہے تا صلوات پڑھو بلند آواز نال اوے انبیاء اولیاء بھی نہیں پا سکے انبیاء نبی دی جمع اولیاء ولی دی جمع نبی تے ولی جڑی گل نہیں پا سکے جڑی گل نہیں سمجھ سکے وہ جناب انہوں قصیدہ سنا رہے ہیں انبیاء اولیاء بھی نہیں پا سکے انبیاء اولیاء بھی نہیں پا سکے کیا خبر تیڑا منصب ہے کیا فاطمہ انبیاء اولیاء بھی نہیں پا سکے انبیاء اولیاء بھی نہیں پا سکے کیا خبر تیڑا منصب اے کیا فاطمہ جیڑی پنج تن دے سر تو بھی اچھی ہوئے جیڑی پنج تن دے سر تو بھی اچھی ہوئے بس ہے دنیا تے تیڑی کسا فاطمہ ایک لفظ اون دا معنی ہے مددگار جو کسی کی مدد کرے اس کو اون کہتے ہیں کہ تھلیے ناد علیین مظہر اللہ جائب تاجد اون اللہ کا تھلیے اس دا معنی ہے مددگار جو کسی کی مدد کرے اس کو اون کہتے ہیں اے زمینہ تیرا مان دیا انہیں صرف خالق سمجھدا جوے کون ہے اون دا پنجابی نیوا نہیں ہوندا کدی اون دا پنجابی نیوا نہیں ہوندا کدی کر چھوڑیں دی ہے جے کو دعا فاطمہ سیدہ دی کریمی دائے جاد ہے سیدہ دی کریمی دائے جاد ہے با وفا دے علم وچ بھی ایک
راز ہے اوندا پنجابی نیوا نہیں ہوندا کدی اوندا پنجابی نیوا نہیں ہوندا کدی کر چھوڑیں دی ہے جے کو دعا فاطمہ ایلیاں عزتاں دی مالک زہرا ایک کوئی دروازہ ہے اللہ دھینو کتنی عزت دیتی ہے نبی دے گھر تو سیدھا گلی مسجد نبوی آندی آئی نبی جے دی تعظیم و تعریف فرما رہے ہو نا بی بی آوے نبی آدھا سردار اٹھی کھلوے صرف اٹھی نہ کھلوے دھی دے ہاتھ چمیا ممبر تے بہاوے بی بی کیا تسا میرے بابا ہو تسا نہ اٹھے کرو سیدہ کیا زہرا میں آپا تے نہیں اٹھیں دا مینو اللہ دا حکم ہوندا ہے میری زہرا پیاں دی اٹھی کھلو دی دے دل وچ گل بہ گئی ایڈیاں جو میرا بابا تعظیمہ کریندا ہے تعریفہ کریندا ہے جنا بابا اس دنیا تو ترسی ہر کوئی میرا احترام کرے سی وطن آلے آئے ممبارے پتھاری رکھ برداشت نہیں کر سکتا مینو قرآن دی قسم ای بعد بابے دا ظلمہ دمیل پیا بلدہ بوا میری سینتے ڈھے پیا سامنے میں کو پترا دے مارو نہیں سامنے میں کو پترا دے مارو نہیں اے کریں دی رہی التجا فاطمہ